بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم.
فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين. وقال النبي صلى الله عليه وآله وسلم إذا ما الجزاء ما إذا ما البلاء وإن الله إذا أحب قوم ابتلاهم فمن رضي فله الرضا ومن سخط له فله السخط. رواہ سنن ابن ماجہ. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہ تو لینا اوہ میں لینا. تیریاں میریاں اکڑاں کس کارے تو بھی ڈھے پینا میں بھی ڈھے پینا. صدا آیا تے بکلا مار ٹرنا. صدا آیا تے بکلا مار ٹرنا. نہ کچھ تو لینا نہ کوئی میں لینا. جو کچھ گزرنی ہے اپنی جانی اتے اوہ تو سہنا اوہ میں سہنا. تیرا میرا دوستا کی جھگڑا تیرا میرا دوستا کی جھگڑا. نہ تو رہنا نہ میں رہنا. ہر قسم دی حمد و ثنا کی بیائی بڑائی برتری بزرگی
اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الآخرہ کل کائنات دے سردار تہاڈے اور میرے دلان دی بہار اور رونق جنہ دا نام نامی اسم غرامی جناب سیدنا و مرشدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ واجب الاحترام دوستو، بزرگو، بھائیو، عزیز ساتھیو، نوجوان ویرو، قابل صد عزت لائق اسلامی روحانی معززات ماؤں بہنوں، اللہ مالک العلام ذوالجلال والاکرام دا بے حد و حساب شکر ہے جس مالک و خالق نے مینو تسانو فریضہ جمعہ ادا کرن واسطے تھیان دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ دی حضور دعا کرو اللہ پاک میرا تسانہ مل بیٹھنا اپنی بارگاہ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ ویسے تے آج اکثر و بیشتر خطبہ جمعۃ المبارک دے عنوان جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی شان مقام عظمت دے خطبات ہو رہے ہیں، تو چونکہ میں پچھلے خطبہ جمعہ اندر وعدہ کر چکیا سا کہ میں اس عنوان تے گفتگو کرانگا اللہ دی راضی اللہ دی رضا تے راضی رہن نال انسان ملدا کی۔ حضرات، اللہ تعالیٰ دیاں انسان تے بے شمار نعمتاں نے جڑیاں اللہ پاک نے اپنے بندیاں نو عطا فرمائیاں نے، انسان انہاں نعمتاں دا شکریہ ادا کرنا چاہے تو نہیں کر سکتا، اور بہت ساری ایسیاں نعمتاں نے جڑیاں نعمتاں اللہ پاک نے حضرت انسان نو بغیر منگن تو ہی عطا فرما دیتیاں نے، اور بہت ہی تھوڑیاں نعمتاں نے جڑیاں نعمتاں انسان نے محنت کیتی ہوئے اس محنت دے عوض اندر اللہ پاک نے حضرت انسان و عطا فرمائیاں نے سارا کچھ دیتا ہویا تے اللہ دا، تے جے اللہ دا دیتا ہویا بندہ کھا کے پاک استعمال کر کے اللہ دا شکر ادا نہ کرے، اس تو بڑی بدبختی کی ہو سکتی ہے۔ انسانوں اللہ پاک دا ہر وقت شکر ادا کرتے رہنا چاہیے۔ انسان تیرے تے اللہ نے کنیاں نعمتاں کیتیاں نے، جے تو پھر بھی اللہ دا گھلا کریں گا نا، اللہ تے ناراض ہو جائیں گا، پھر حساب لا لے۔ ایتھے تو اللہ دا گلا کریں گا، قیامت والے دن اللہ تیرے نال گل کرنا بھی پسند نہیں کریں گے۔ جیسی دنیا جہان تے انسان نو چاہیے ہر حال دے اندر اللہ دا گلا نہ کرے بلکہ اللہ دا شکر ادا کرے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ارشاد فرمایا میں انسان نو ہر حال دے وچ ازما لینا، کدے بھوک دے کے، کدے رج دے کے، کدے مال بہتا دے کے، کدے مال تھوڑا کر کے، کدے پکیاں پکائیاں فصلہ تباہ کر کے، کدے پکیاں فصلہ ڈیک کے تے انہاں دے وچوں فصل بہتی کر کے دے کے ازما لینا وا۔ تے جے انسان
ہر حال دے وچ اس دنیا تے رہ کے اللہ تے راضی رہے گا نا تے قیامت والا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو راضی کر کے اپنی جنت دے وارث بنا دیں گے. اللہ اکبر. اللہ مومن نو ہر حال دے وچ اللہ تعالی شکر ادا کرنا چاہیے. جے کو تنگی آ جائے پریشانی آ جائے تے واویلا نہیں کرنا چاہیے. اینو اللہ دا گلا نہیں کرنا چاہیے بلکہ کی آکھنا چاہیے الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون. اس انسان نو انا للہ پڑھنا چاہیے تے اے دے بدلے بھی اللہ اجر عطا فرمان گے. میں حدیث پڑھی شروع وچ نبی رحمت جناب محمد رسول اللہ ٹھنڈے نہ آیا کرو درود پاک پڑھیا کرو. تو انہوں میں آج یہ بھی دسنا ہے کہ نبی پاک علیہ السلام تے درود پڑھیا ملدا کی تے درود پڑھیا کرو. تو انہوں پتہ ہے میں ہوتے تو انہوں کو شاہدہ نہیں لیکن ایک میری عادت بن چکی جدو دے سی پڑھ دے سا جدو حدیث پڑھنی ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ابی سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور چونکہ عادت بنی تے درود پاک پڑھنا چاہیے. نبی پاک علیہ السلام تے ایک بری مومن بندہ درود پڑھ دے نا اللہ پاک اپنے مومن بندے دے 10 گناہ معاف فرما دیں دے. 10 گناہ معاف ہو گئے تے 10 نیکیاں اللہ پاک عطا کر دیں دے نے. تے بلکہ حدیث نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک اس بندے تے 10 رحمتاں نازل کر دیں دے نے. 10 رحمتاں پھر اللہ پاک اس بندے واسطے 10 درجے جنت وچ بلند فرما دیں دے. تے درود پاک پڑھنا چاہیے نا تے اللہ پاک نے نقشہ کھچے ہیں. پتہ کی جدو انسان ہر حال دے وچ شکر ادا کرنا چاہیے. لوگ قرآن سن لو تے سینے ٹھنڈے کر لو. اللہ پاک سانو قرآن دے نال سچی محبت نصیب فرمائے. صبح ہوئے دوپہر ہوئے اس قرآن نال محبت کریا کرو تے پڑھیا کرو. اللہ پاک نے اعلان فرمایا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. اللہ پاک نے فرمایا اسی انسان نو کدے بھوک دے کے کدے تنگیاں دے کے کدے پیاریاں دیاں جدائیاں کر کے اپنے بندے نو آزما لینے آم. جدو سارا کچھ برداشت کر کے اللہ دا گلا نہیں کردا اللہ دا شکوہ نہیں کردا پھر اللہ پاک نے اعلان کر کے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو. اللہ جی کی اعلان کرنا فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ. انہوں جنت دیاں خوشخبریاں سنا دیو. اللہ اکبر کبیران. تے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما اعظم الجزائی جنی انسان دی ازمائش وڈی ہوئے گی اونا اللہ پاک اس بندے نو اجر بھی بہت عطا فرما دیں گے. ازمائش آ گئی ہے نا او ویڈیا کدے سوچیا کر ایتھے 2 دن بیمار ہو جائیں تے آنا میرے تے حالات ہی بگڑ گئے نے میرے تے پتہ نہیں صحت کدے ویکھی نہیں. جا ویکھ
حضرت ایوب علیہ السلام 18 سال بیمار رہنے، 1-2 سال نہیں بلکہ 18 سال بیمار رہنے، تے پھر بھی جدو کسی نے پوچھیا ہے ایوب جی کی حال ہے، ایوب علیہ السلام آندے الحمدللہ اللہ دا شکر ہے، اللہ پاک نے اے جسم دا ڈھانچہ تے عطا کیتا ہے، اپنے ذکر واسطے زبان تے چلا چھڈی سنا نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدو میرے امتی نو کنڈا وجدا ہے ایدے تے وہ نہیں کردا، چیخا نہیں ماردا، بلکہ صبر کر جاندا ہے، اللہ پاک نو آسمانہ تو ایدی بھی نیکی عطا فرما دیندے نے۔ بلکہ حدیث سننا نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بندے کسے نال اللہ بھلائی دے ارادے کر دینے، اس بندے نو بیمار کر دیندے نے، تے مومن بندہ بیمار ہو گیا ہے، اللہ دا گلہ نہیں کردا بلکہ اللہ دا شکر ادا کردا ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ پاک اس بندے دے گناہ معاف فرما دیندے نے۔ اور پریشانی آ جائے تے گلے نہیں کرنے، کتھے لے کے حدیث سننا نبی علیہ السلام نے فرمایا وَإِنَّ اللَّهَ إِذَا أَحَبَّ قَوْمَ ابْتَلَاهُمْ فَمَنْ رَضِيَ فَلَهُ الرِّضَا۔ بے شک اللہ پاک پسند کر دینے جدو اپنے بندیاں نال محبت آسمان تے بیٹھے کر دینے، تے نہ قوم نو کسے نہ کسے پریشانی وچ مبتلا کر دیندے نے، تے جدو پریشانی وچ مبتلا ہو جاندے نے تے پھر بندے زمین تے خوش ہوندے نے، اللہ آسمان تے بیٹھا خوش ہو جاندا ہے، اللہ اکبر کبیرہ تینو اجر عطا فرما دیندے نے۔ پھر جدو بندہ جے اللہ دا گلہ کردا ہے تے اللہ آسمانہ تیندے نال ناراض ہو جاندے نے۔ او ویریام پریشانی آ جائے، حالات بگڑ جان تے اللہ دا گلہ نہ کریا کر، اللہ نو خوش کر لے۔ اللہ اکبر کبیرہ سن لے ذرا ایک وظیفہ بھی آج تانوں دینا ہے، جڑا وظیفہ تسی کرو گے اللہ برکتاں تے رحمتاں دا نزول کر دیں گے۔ اللہ اکبر کبیرہ سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے چاچے نے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا ذاک تام الایمانی من رضی اللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا۔ اے بندہ پریشانیاں آ گئیاں، تنگیاں آ گئیاں، کدے بیٹے دے کے واپس لے گیا، اے بندہ خوش ہو کے آندا ہے الحمدللہ اللہ تیرا شکر ہے، بیٹا دے کے لے گیا، دین والا بھی تم، لجان والا بھی تم، پیسے دین والا بھی تم، غریبیاں دین والا بھی تم، اللہ تیرا شکر ہے۔ آج اے حالات بن گئے نے پر اللہ تیرا شکر ہے جڑے حالت دے وچ بھی رکھیائی۔ اللہ اکبر دل دی خوشی نال اعلان کردہ کی رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا۔ اے دعا پڑھدا ہے اب میں اللہ دے رب ہون تے راضی ہو گیا، تے اسلام دے دین ہون تے راضی ہو گیا، تے سونے نبی دے نبی ہون تے راضی ہو گیا۔ اللہ اکبر کبیرہ تے نبی پاک علیہ السلام نے فرمایا
اس بندے نو اللہ پاک ایمان دی مٹھاس عطا فرما دیندے نے ایمان دی مٹھاس مل جاندی ہے اوے ویرے اج غور کریں تیرا ذوق تازہ کر جاوائے سونے پیارے پیغمبر اسلام دے بارے کسی اہل دل تڑپیا آندہ کیے کنہ سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے کنہ سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے سونے ورگا نہ کوئی اس جہان تے آیا تے سونیاں دے مان ٹوٹ گئے کالیاں زلفاں تے اکھ نورانی ویکھ کے ہوئی دنیا دیوانی کالیاں زلفاں تے اکھ نورانی ویکھ کے ہوئی دنیا دیوانی جدو زلفاں نو چہرے تو ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے انہاں دے بارے حضرت اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے ادھا حسن اللہ پاک نے ساری دنیا تے تقسیم کیتا ہے تے ادھا حسن اللہ پاک نے کلے میرے محمد نو عطا فرما دیتا سی صلی اللہ علیہ وسلم اگے کی آندہ ہے اللہ اکبر کبیرہ مکھڑے تے یاسین تاہا دا سہرا ویکھ لو او دا نوری نوری چہرہ چن ٹوٹ کے سی قدمہ دے وچ آیا تے سونیاں دے مان ٹوٹ گئے یوسف ورگے او دے پردے یوسف ورگے او دے پردے سونے او دا پانی بھر دے کسے مانے نہ ایڈا سونا جایا تے سونیاں دے مان ٹوٹ گئے سونے تے من مونے آقا ہر سونے تو میرے سونے آقا سونے تے من مونے آقا ہر سونے تو سونے میرے آقا جدو حبشی نو سینے نال لایا تے سونیاں دے مان ٹوٹ گئے اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جدو بندہ دل دی خوشی نال اعلان کردا ہے اللہ جیڑے حالت وچ بھی رکھے تیرا شکر ہے اللہ اکبر کبیرہ اللہ پاک اس بندے نو آسمان تو خوش ہو کے ایمان دی مٹھاس عطا فرما دیندے نہیں دوجا انعام سن لے او ویریا غور کریم حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک جناب محمد سارے نبی پاک جناب محمد سردیاں دور ہو جانیاں چاہیے نے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہی من کالام ہین یسمع المؤذنان اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وان محمدن عبدہ ورسولہ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیان نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرا امتی دکانداری وچ مصروف ہے ذمہ وچ مصروف ہے کاروبار وچ مصروف ہے گاہکاں وچ مصروف ہے ادھر اذان دی آواز آ جاندی ہے اللہ اکبر ساریاں مصروفیتاں چھڈ کے ایویں اذان مؤذن دے پیچھے پڑھدا جاندا ہے مؤذن پڑھدا ہے اللہ اکبر اے بھی پڑھدا ہے پھر مؤذن آندا ہے اشہد اللہ الہ الا اللہ اے بھی پڑھدا اشہد اللہ الہ الا اللہ مؤذن پڑھدا ہے اشہد ان محمد رسول اللہ اے بھی پڑھدا ہے مؤذن پڑھدا ہے حی علی الصلاۃ
اے پڑھدا لا حول ولا قوت الا باللہ، پھر مؤذن پڑھدا ہے حی علی الصلاۃ، اے پھر آندا لا حول ولا قوت الا باللہ، پھر مؤذن آندا ہے حی علی الفلاح، اے پھر آندا لا حول ولا قوت الا باللہ، پھر مؤذن آندا ہے حی علی الفلاح، اے آندا لا حول ولا قوت الا باللہ۔ جد صبح دی اذان پڑھیے الصلاۃ خیر من النوم، اے بھی آندا الصلاۃ خیر من النوم، پھر مؤذن آندا ہے اللہ اکبر اللہ اکبر، اے میں پڑھ لیندا ہے، پھر مؤذن آندا ہے لا الہ الا اللہ، اے بھی میں پڑھدا ہے، پھر کی کردا ہے ثم صلو علیہ، پھر درود ابراہیمی پڑھدا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ پھر پڑھتا ہے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمد الوسیلۃ والفضیلہ وبعثہ مقاما محمودا الذی وعدتہ۔ اے دعا پڑھ لیندہ ہے تے غور کرے اجے توڑا شوق تازہ ہو جائے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اس تو بعد پڑھتا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وان محمدا عبدہ ورسولہ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا۔ اے دعا پڑھ لیندہ ہے اللہ پاک دی زندگی دے سارے گناہ معاف فرما دیندے نے، اس بندے دے گناہ معاف ہو جاندے نے۔ زندگی دی ایک اذان سنیے اور ادھر اذان ہو رہی ہے، اسی اپنے کاروبار وچ مصروف ہاں، کوئی دکان اپن دکان تے بیٹھا ہے، اپنی دکان تے مصروف ہے، گاہکاں وچ مصروف ہے، کوئی کیویں مصروف ہے۔ نبی پاک علیہ السلام فرمایا جدو تسی مؤذن سنو اذا سمیتم المؤذن فیقول مثل ما یقول، اوے میرے امتی ہو جدو تسی اذان سنو تے اذان دا جواب دیا کرو، جدو اذان سن لو ثم صلو علیہ، پھر تسی میرے تے درود پڑھیا کرو۔ اللہ دے نبی جی درود پڑھاں گے تے پھر ملے گا کی؟ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک تہاڈی زندگی دے سارے غم تے دکھ دور فرما دین گے۔ اللہ اکبر، تھوڑا شوق تازہ کرائے اللہ اکبر۔ بابا جی آندے نے سونے نبی دا سونا نام تے جدے وچ دو میم اسی پڑھ دے درود سلام تے جدے وچ دو میم مکے وچ سورج چمک دا آیا آکے سارے جگ نو جگایا، کیتا کفر و شرک نو کیتا ختم تمام تے جدے وچ دو میم اسی پڑھ دے درود سلام جدے وچ دو میم دائیاں ساریاں دوڑیاں آئیاں آکے گلاں سنائیاں اسی ہائے سنو ویکھن آئیاں ہندہ ذکر جدہ صبح شام جدے وچ دو میم۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے درود پڑھیا کرو اللہ تہاڈی زندگی دے دکھ ختم فرما دین گے۔ اللہ اکبر کی آئے سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے جڑا بندہ دل و خوش ہو کے پریشانی آ جاندی ہے پھر بھی دل دی خوشی نال اظہار کردا ہے اللہ اکبر پڑھدا کیے اس بندے تے
ਮੁਸੀਬਤਾਂ ਪਹਾੜ ਟੁੱਟ ਕੇ ਪੈ ਗਈਆਂ ਨੇ ਇਸ ਬੰਦੇ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਆ ਗਈਆਂ ਨੇ ਕਦੇ ਬੜਾ ਬਿਮਾਰ ਬੜੇ ਨੂੰ ਸਿਹਤ ਹੋਈ ਤੇ ਛੋਟਾ ਬਿਮਾਰ ਛੋਟਾ ਠੀਕ ਹੋਇਆ ਤੇ ਦਰਮਿਆਨਾ ਬਿਮਾਰ ਨੌਜਵਾਨ ਬਿਮਾਰ ਕਦੇ बीवी बीमार कदे बेटी बीमार कदे बेटा बीमार कदे कोई बीमार फिर भी आंदा है रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन रसूला। सैयदना अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला अन्हु बयान करदे ने अल्लाह दे नबी जनाब मुहम्मद बुकला ला के पढ़ो हाँ नबी पाक जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल बैठे हुए ने हज़रत अबू सईद खुदरी वाह सहाबा तोड़ी इज़्ज़त तो कुर्बान जावा तुहानू अल्लाह पाक ने किड्डा शरफ ते मुकाम अता कीता है तुहानू मजलिस मिली है ते पूरी कायनात दे सरदार नबी जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मिली है। हज़रत अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते ने अल्लाह दे नबी अलैहिस्सलाम ने मैनू फरमाया ओए अबू सईद खुदरी परेशानी आ जाए दुख आ जान बीमारियां आ जान प्यारा कोई टुर जाए वाह वैला ना करया कर बल्कि की पढ़ना है अल्लाह दे नबी इस्लाम जी दसो की पढ़ना है आका फरमाते ने दिलो खुश होके पढ़या कर रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन रसूला। अल्लाह दे नबी इस्लाम जी ए दुआ पढ़ांगा मिलेगा की अल्लाह दे नबी इस्लाम फरमाते ने सुन ले जदों तू जिंदगी विच इस वजीफे नू अपना लवेंगा ते फिर सुन ले मैं मुहम्मद दी ज़बान विचों लफ्ज़ निकलन लगे ने आका फरमाते ने वाजबत लहुल जन्ना फिर अल्लाह पाक तेरे ते जन्नत वाजिब कर देंगे। दुआ याद कर लो रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन रसूला वला नबलुवन्नकुम बिशैइम मिनल खौफि वल जूइ व नक्सिम मिनल अमवाल वल अनफुसि वस्समरात व बश्शिरिस साबिरीन। अल्लाह फरमाते ने तंगियां दे के भुख दे के रिज़्क वाफर दे के पैसा बहुता दे के गड्डियां दे के वजीर आजम दी सीट दे के कुर्सी ते बैठा के सारा कुछ करके मैं आजमा लेना वा कदे तक तो सुट के जेलों में बंद करवा के फिर भी आजमा लेना वा। क्यों भाई अल्लाह दी आज़माइश आ जाए तो घबराना नहीं बल्कि की आखना है रज़ीतु बिल्लाहि रब्बन अल्लाह तेरे ते मैं खुश हाँ जेड़ी हालत विच भी रखियाई अल्लाह अज जेब खाली ते की होया है सेहत दिती हो अल्लाह अकबर ये अल्लाह दियां रहमतां ने अल्लाह पाक ने तेनू चलन वास्ते पैर अता कीते ने। मैनू याद आया एक इमाम घरों निकलन लगे ने किदे जान लगे ने किदे वाज करन वास्ते जाना है ते घर दे विच गिला कीता अल्लाह सोनिया मैं तेरे दीन दी तबलीग करन वास्ते जाना सी मेरे ते पैरी जुत्ती कोई नहीं दी। इमाम साहब जदों घरों निकले ने ते जदों रस्ते ते थोड़ा जा चले ने अगे चलदियां एक बंदा बैठा है ओदे पैर ही कोई नहीं। इमाम साहब फौरी कहते ने अल्लाह मैनू मुआफ कर दी अल्लाह मैनू मुआफ कर दी मैं ते फिर भी तेरा शुक्र अदा करना। आवी बंदा बैठा जिदे पैर ही कोई नहीं जे तू जुत्ती नहीं दिती ते चलन वास्ते पैर ते अता कर दिते नहीं और तू इनिया नेमता खा के फिर भी आखे कुछ नहीं है मेरे को इन्ना कुछ खाना के फिर आखे मेरे को कुछ नहीं। अल्लाह अकबर पीवा अल्लाह दियां रहमतां नी अल्लाह अकबर ते बाबा जी आंदे ने मेरी रहमत दा
دریا وگدا دریا بھی بے بہا وگدا او تسی آ کے میرے بوئے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ او تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو اور تسی میرے کول معافی نہ منگو انسان نہیں میں معاف نہ کراں رحمان نہیں کدی آتے صحیح نام اوندے بوئے آتے ڈگ پہ آخ اللہ سونیا میں نے معاف کر دے اللہ اکبر گرائے او تو رحمان اوئے جڑا 100 قاتل دے بندے نو بھی معاف کر دیندائی 100 بندے دے قاتل نو بھی اللہ نے معاف کر دیتا بڑا واقعہ مشہور ہے آندے نام بخاری شریف دی حدیث بڑے علماء کرام نے بیان کیتی ہے کنجری نو اللہ پاک نے معاف کیتا ہے اور میرے ویریان جے کنجری نو اللہ پاک نے معاف کیتا ہی تے کنجری نے اس تو بعد گناہ بھی کوئی نہیں سی کیتا جاؤ علماء کرام کو لو تصدیق کرو اس کنجری نے اس تو بعد کوئی گناہ کیتا ہوئے میں حدیث پڑھیے نبی پاک جناب محمد 3-4 بولے نے باقیاں کی ہویا نبی پاک جناب محمد دام نہیں قرآن ہے جے جمعہ پڑھنوا سے ہے جے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدو میرا امتی ایک باری گناہ کر دیں اللہ پاک صحیح حدیث جے اللہ پاک فرشتیاں نو کہندے نے میرے فرشتیوں 4 گھنٹے تک ایدہ گناہ نہیں لکھنا اللہ سونیا ایدہ گناہ کیوں نہیں لکھنا فرمایا میرے بندے نو کدے بھی 4 گھنٹے بھی ٹھڈا لگ جائے میرا بندہ میرے کلو معافی منگ لوے میں رب رحمان معاف کر دیاں گا پھر بھی تو دے درتے نام ہے اللہ اکبر بیام سن لو درام حضرت ابو مجلس لاحق بن حمید رضی اللہ تعالیٰ اے حدیث بڑی پیاری جے وظیفہ یاد کر لو اے ہوئی وظیفہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جیڑے بندے نو توجہ میرے ول کریا جے میرے ول تکیا جے میں تینوں گل دساں نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندے نو ڈر ہوئے کسے چودھری دائے کسے وزیر دائے کسے حکمران دائے کسے ایم پی ایم این دائے کسے جناب سیٹ دائے کسے وڈیرے ڈیرے دار دائے کسے دا ڈر ہوئے اے بندہ سویر دی نماز پڑھ کے کی پڑھدا ہے اے بندہ اے وظیفہ کر لیندہ ہے کی کردا ہے حضرت ابو مجلس لاحق بن حمید رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے من خاف من امیر ظلمن فقالا رضیت باللہ ربن وبالاسلام دینن وبمحمد رسولا اے بندہ سویر دی نماز پڑھ کے اے دعا پڑھ لیندہ ہے رضیت باللہ ربن وبالاسلام دینن وبمحمد نبی آئے میں بار بار ادیا حدیثہ تام پڑھنا پہ آئے تاکہ تو انہوں اے وظیفہ یاد ہو جائے ساتھا جی گل دی سمجھ آن دی پی شور تے نہیں آندا آج شور تے نہیں گا تے پھر تسی شوق نال بیٹھو نا ذرا جا کے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ سویر دی نماز تو بعد اے وظیفہ پڑھ لیندہ ہے اے وظیفہ کر لیندہ ہے تے قرآن اپنا حاکم تے امام تے تسلیم کردہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے سویر دی نماز تو بعد اے وظیفہ کر لیا سو اللہ اس بندے نو وڈیرے تے چودھری تے ایم این تے ایم پی تے چیئرمین تے ناظم تے وزیر اعلیٰ تے وزیر اعظم دے ظلم تو نجات عطا فرما دیندے نے اور کریا کر وظیفہ رضیت باللہ ربن وبالاسلام دینن وبمحمد رسولا
اگلی حدیث سنیا جتے خوش ہو جایا جے، بڑی پیاری حدیث جے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا من قالا ہین اصبح رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللہ علیہ وسلم نبی اکے کی ورد ہے۔ نبی علیہ السلام نے فرمایا فَأَنَا الزَّعِيمُ لَآخُذَنَّ بِيَدِهِ حَتَّى أُدْخِلَهُ الْجَنَّةِ۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں جڑا بندہ میرے ول ویکھیا جے میں تنوں بڑی پیاری گل دسنی چاہنا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جڑا بندہ سویر دی نماز پڑھ کے اوتھے بیٹھا پڑھدا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم، جڑا بندہ اے وظیفہ کر لیندا ہے قیامت والا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو میری رفاقت عطا فرما دیں گے۔ جے تانوں سمجھ لگی کہ آنکھوں کا سبحان اللہ۔ اگلی حدیث دا اگلا حصہ سننا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے لَآخُذَنَّ بِيَدِهِ لَآخُذَنَّ بِيَدِهِ حَتَّى أُدْخِلَهُ الْجَنَّةِ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ سویر دی نماز پڑھ کے اے وظیفہ کر لیندا ہے، ساری زندگی دی روٹین بنائی سو، ساری زندگی سویر دی نماز پڑھ کے اے وظیفہ کرتا رہندا ہے تے قیامت والا دن ہوئے گا اس بندے دا میں محمد ہاتھ پھڑ کے اللہ دی جنت چلے جاواں گا۔ کریا کر وظیفہ جے شوق پیدا ہوئی تے وظیفہ کریا کر۔ اللہ اکبر پڑھنا کی رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا۔ اے وظیفہ کردہ رہمی ساری زندگی دی روٹین بنا لے، سویر دی نماز پڑھ کے اے وظیفہ پڑھدا رہا کر رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد صلی اللہ علیہ وسلم وبمحمد نبیا۔ جڑا بندہ سویر دی نماز پڑھ کے اے پڑھ لیندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والا دن ہوئے گا ادا میں محمد ہاتھ پھڑ کے اللہ دی جنت چلے جاواں گا۔ اگلی حدیث سننا نبی پاک علیہ السلام نے فرمایا ما من عبد مسلم یقولو ہین یصبح وہین یمسی ثلاث مرات رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم اللہ کانا حقا علی اللہ ان یرزیہ یوم القیامہ۔ نبی پاک فرماتے ہیں جڑا میرا امتی سویر دی نماز پڑھ کے ایتھے بیٹھا رہندا ہے 3 واری پڑھدا، کنی واری؟ 3 واری پڑھدا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسولا وبمحمد نبیا۔ دوویں طرح دے لفظ نے جڑا بندہ سویر دی نماز پڑھ کے 3 واری یہ جملے پڑھ لیندا ہے، شام دی نماز پڑھ کے 3 واری یہ جملے پڑھ لیندا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو راضی کر کے اپنی جنت دا مہمان بنا دیں گے۔ وظیفہ کریا کر، پر ایتھے کئی ایسے بندے نے جڑے سویر دی نماز پڑھ دے کوئی نہیں، جڑے سویر دی نماز پڑھ دے کوئی نہیں۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا بال شیطان فی اذنہی، جڑا بندہ سویر دی نماز اپنے بستر تے ضائع کر دیندا ہے، نبی پاک نے فرمایا شیطان دے کناں وچ پیشاب کر جاندا ہے۔ اور سویر دا وقت کوئی بڑا پیارا ٹائم ہوندا ہے، سویر دی نماز پڑھ کے اور جڑا بندہ نا مینوں مزدوری نہیں ملدی
ਉਹ ਇੱਕ ਪਿਆਰਾ ਅਮਲ ਕਰ ਲਵੇ, ਸਵੇਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਜ਼ਿਕਰ ਅਜ਼ਕਾਰ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰਕੇ ਨਿਕਲਣਾ ਤੇਰਾ ਕੰਮ ਹੈ। ਅੱਲਾਹ ਸ਼ਾਮ ਨੂੰ ਤੇਰੀਆਂ ਜੇਬਾਂ ਭਰ ਦੇਣਗੇ। ਇਸਤਿਗਫਾਰ ਕਰਿਆ ਕਰ, कसरत नाल इस्तिगफार करया कर, अल्लाह दे कोलों गुनाहां दियां माफियां मंगया कर। अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह। नबी पाक इस्लाम ने फरमाया मन लाजिमल इस्तिगफार, जड़ा बंदा इस्तिगफार लाजिम कर लैंदा है अल्लाह कोलों माफी मंगदा रहिंदा है, अल्लाह कोलों बख्शिश मंगदा रहिंदा है। नबी पाक इस्लाम ने फरमाया इस बंदे दी उत्थे सोच भी कम नहीं करदी जिथों अल्लाह इहनूं रिज़्क अता फरमा देंदे ने। कदे करया कर वजीफे अज़कार करया कर। फिर नबी पाक इस्लाम ने फरमाया जेड़ा बंदा शाम दी नमाज पढ़ के शाम दी नमाज पढ़ के अपने बिस्तर ते जान तो पहले पहले 100 बारी पढ़ लेंदा है सुबहान अल्लाह व बिहम्दिही, 100 बारी पढ़ लेंदा है, इस बंदे दी उत्थे सोच भी कम नहीं करदी जिथों अल्लाह पाक नूं रिज़्क अता फरमा देंदे ने। और करया कर, अल्लाह नूं खुश करया कर। साडे मुआशरे च अल्लाह दे गिले ही नहीं पिया मुकदे। कोई आंदा मैनू क्यों नहीं दिता है, जे किसी नूं गड्डी दित्ती आंदा उन्होंने गड्डी दे दी, मैनू क्यों नहीं दित्ती। किसी को मोटरसाइकिल आंदा गड्डी होनी चाहिए, ते गड्डी होई ते फिर आंदा जहाज ही होना चाहिए। की होना चाहिए? कई बंदे ऐसे काम में जहाज बने हैं। दुआ करो अल्लाह अपने गिले तो महफूज फरमाए। अल्लाह दा गिला ना करया करिए। ओ वीरिया मैं तेनू ते अपने आप नू मुखातब करके आखां, जे तेनू ते मैनू अल्लाह पाक ने एक सेहत अता कीती, इहनू वेखिया ते कर। इह सेहत कितनी वड्डी नेमत है। जा पुछ जाके उस बीमार नू जड़ा बंदा हमेशा दा मरीज है, जड़ा बंदा हमेशा दा बेड मरीज है, ओनू पुछ जाके सेहत की चीज होंदी है। ते जे अखां दी कदर पुछनी हो ते किसी नबीने नू जाके पुछ के वेख। और तेनू अल्लाह ने हर शय मुफ्त विच अताई, तू फिर अल्लाह दा गिला करना मैनू गड्डी क्यों नहीं मिली। और तू गड्डी दे लायक हुंदा अल्लाह तेनू गड्डियां अता फरमा दिंदे। ए वेख्या कर मेरे तेरे विच कमियां ने। जे काश अल्लाह ने सानू गरीब रखिया ना ते गरीब होना ऐब नहीं। नबी पाक इस्लाम ने फरमाया 500 साल पहले जन्नत जान। हवाले दा मैं जिम्मेदार हां। गरीब होना ऐब नहीं, जानी होना ऐब। गरीब होना ऐब नहीं, जुए बाद होना ऐब। गरीब होना ऐब नहीं, सूद खोर होना ऐब। नाले सूद खाई जांदा है, नाले जुआ खेडी जांदा है, नाले जनाब शराबा पीती जांदा है, नाले ज़िना दे अड्डियां ते कारोबार करदा है। फिर आंदा मैनू शाही को नहीं लभदी। अल्लाह जुल जलाल दी कसम उठा के कहना मिंबर रसूल ते खड़ा जे, बावुजू हालत में खड़ा जे। मैं ऐसे बंदे वेखे ने जेड़े इस जुए दे विच अपनी बेटियां दे कपड़े बेचदे वे। फिर पता है कि मौलवी जी तवीत दे आजे की होया भाई। ओए उत्थे मौलवी दा तवीत की काम करेगा और जिथे तू धीआं दे कपड़े बेच रहा, जिथे तू जाके जुए दी सूर दी लानत खाना। ओए उत्थे वेखिया कर जे तेरे ते कमियां जे तेरे ते तंगियां आ गई ने, बीमारियां आ गई ने, डिग पै आके रब दे दर ते। जदों तू रब दे दर ते डिग पैगा अल्लाह आखेगा मेरा इस बंदे नूं सारा कुछ अता कर दे। अल्लाह अकबर कबीरा। आवेख अगे दी सुन्ना हजरत उम्मुल मोमिनीन हजरत जुवैरिया रजी अल्लाह तआला अन्हा। एक कौन जुवैरिया ने तेरी ते मेरी रूहानी अम्मी जान नबी पाक जनाबे मुहम्मद। चेता भुल गया जे नबी पाक जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ए बीवी ने के जनाब सवेर दा टाइम तहज्जुद दा टाइम ही, तहज्जुद दे टाइम उठियां ने ते मुसल्ला डाले आए।
اللہ اکبر کبیرہ اگے ویکھیدا سی مائیاں رات نوں ٹائم نال سو جاندیاں سویرے اٹھ کے تہجد دے ٹائم اٹھ کے اللہ دے سامنے اے استغفار کر دیاں نفل پڑھ دیاں تے دودھ وڑکن دا ٹائم ہوندا نالے رب رحمان کولوں معافی منگ دیاں اللہ اکبر کبیرہ حضرت جویریہ رضی اللہ تعالی عنہ تہجد دا ٹائم ہے اے اٹھیاں نے مصلی ڈالے مصلی تے بیٹھ کے اپنے رب نو یاد کیتی جا رہیاں نے ادھر نبی پاک بھی اسلام آئے نے سویر دی نماز دا ٹائم ہے حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم گھروں نکلن لگے نے حضرت جویریہ مصلی ڈا کے اپنے رب دے سامنے عبادتہ پیا کر دیاں نے اللہ اکبر کبیرہ چل دیاں نبی پاک علیہ السلام مسجد نبوی وچ پہنچ گئے نے مسجد نبوی دے وچ جا کے نماز پڑھا کے اتھے بیٹھے رہے جدو چاشت دا وقت ہویا ہے اٹھے سورج نکلیا ہے 4 وقت نماز پڑھائیے نماز پڑھا کے واپس آئے نے تے نبی پاک دی بیوی اجے مصلی تے بیٹھی نے ساڑیاں عورتاں نے کی حالے بسترے نہیں چھڑ دیاں سردی بڑی رات نوں 12 بجے تک سونا نہیں سویرے سورج چڑھے تک اٹھنا ہی نہیں نبی پاک دی بیوی مصلی تے بیٹھ کے اپنے رب نو یاد کیتی جا رہی اللہ اکبر دعا کرو اللہ ساڑیاں ماواں بہناں نو بھی نماز دا پابند بنائے سنگ دے اللہ نماز پڑھنی توفیق عطا فرمائے اللہ اکبر کبیرہ نبی پاک دی بیوی مصلی تے بیٹھی ہے آقا پوچھ دینے جویریہ کی پیا کرنی ہے کدو تو بیٹھی ہیں حضرت جویریہ رضی اللہ تعالیٰ عنہ دیا نے اللہ دے نبی جی جدو دے تسی گئے جے اس وقت تو لے کے ہون تک میں اپنے رب دے کولوں معافی منگی جا رہی ہوں میں آپ دے رب کولوں استغفاری کیتی جا رہی ہوں اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جویریہ سن لے میں تیرے تو بعد گیا ہوا لیکن 4 کلمے 3 واری پڑھے نہیں اور 4 کلمے دا تیری سویر دی عبادت لے کے ہون تک جنی تو عبادت کیتی ہے اس ساری عبادت نالوں زیادہ اللہ پاک نے ثواب محمد نو عطا فرما دیتا ہی اور 4 کلمے کڑے نے سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ اے 4 کلمے سوے 3 واری پڑھے نہیں اللہ اکبر کبیرہ اللہ دیاں شانہ بیان کیتیاں نہیں اللہ اکبر کبیرہ تے جنی تو گھنٹہ 2 گھنٹے عبادت کیتی ہے ان دے نالوں زیادہ اجر اللہ پاک نے کلمہ عطا فرما دیتا ہے تے پھر اہل دل دی بولی سناواں اللہ کون کرے انکار تیریاں شانہ دا اللہ کون کرے انکار تیریاں شانہ دا تو مالکی اللہ کلا کل جہانہ دا اللہ کون کرے انکار تیریاں شانہ دا رب تو مخلوق وکھری بنائی ہے کوئی تیرا باغی ہے کوئی تیرا صدائی ہے کئی ساری عمر ننیتی کئی لب دے پھر نمسیتی شوق ادانا دا اللہ کون کرے انکار تیریاں شانہ دا کیوں بھائی اللہ نو یاد کرنا ہے کرو گے نا اللہ سانو اپنی ذکر کرنے دی توفیق عطا فرمائے جے کدے بیمار ہو جائے نا اور میں تمہیں ایک تجربہ دس دیا سیدنا ابو ہریرہ آکھو رضی اللہ تعالی عنہ اے نبی پاک علیہ السلام دے کولے آئے آتے دن اللہ دے نبی جی میرے پیٹ وچ درد ہو رہا ہے کی ہو رہا ہے پیٹ وچ درد ہو رہا ہے تے آقا فرماندے نے یا ابا ہریرہ قم فصل
ابو ہریرہ اٹھ جلدی نال وضو کر لے تے وضو کر کے نا وضو کر کے تے آپ دے رب دے سامنے 2 وقت نماز پڑھ لے اللہ تینوں اس بیماری تو صحت عطا فرما دیں گے اور سر پیڑ چڑھ جائے نا بڑا پیارا عملی اللہ ذوالجلال دی قسمیں مینوں گناہگار نوں ویکھ لو میں اللہ مینوں ریاکاری تو محفوظ فرمائے آکھو آمین مینوں اللہ دکھلاوے تو محفوظ فرمائے مینوں جدوں کوئی بیماری آ جائے نا میں سب تو پہلے ڈاکٹر کو نہیں جاندا میں سب تو پہلے جدے کو شفاواں دے خزانے نے ان دی کنڈی کھڑکا دینا میرے سر چکن تو پہلے اللہ میں نے صحت عطا فرما دیندا اور کدے انہیں سامنے ڈگتے ویکھ لے اور ساری کائنات دے ڈاکٹراں دا ڈاکٹر بادشاہ اللہ اور دے کولو بیماریاں دی صحت منگیا کر اللہ اکبر کیا تین کو دنوں گئے ایک مریض میرے کو آیا گردے دا کہندہ قاری صاحب بڑیاں بڑیاں دوائیاں کھا چھڑیاں نے صحت نہیں ملی میں کہا یار میرا کوئی کمال نہیں اللہ ذوالجلال دی قسمیں میرا کوئی کمال نہیں نہ میں آئندے وچ کچھ پاندے نہ میں کر دے جا میں تینوں اپنے رب دے کولو دعا کر کے تینوں دھم کر دینا انشاءاللہ میرا مالک تینوں صحت عطا فرما دے گا صبح نو دم کرواتے گیا تے شام دے وقت آیا کہندہ قاری صاحب اللہ دی قسمیں ایڈیاں وڈیاں ہیوی دوائیاں کھا چکیاں ماں جڑیاں گردے دی درد تو کدے فاقہ نہیں سی ہویا سویر دا دم کرواتے گیا تے سارا دن مزدوری کی تھی میں نے پتہ ہی کہ نہیں درد ہوئی کہ نہیں ہوئی جاؤ جتھو تک تواڈے عزیز اور رشتہ دار رہندے نے انہاں نوں دسو کوئی میں دوائی نہیں جے دیندہ تے فیس بیلی اللہ دم کردہ میں دم دا ہزار نہیں لیندہ ڈاکٹران تو سی ہزار دیو میں ہزار نہیں لیندہ آ جاؤ جس بندے نو گردے دی مرض ہے گردے دی درد ہو رہی ہوئے ایس گناہگار دے کول آ جاؤ انشاءاللہ ایک تو دوجہ دم کروں گا بندہ زندگی بھی درد نو پل جائے گا سر پڑ چڑھ جائے نا سر پڑ چڑھ جائے کوئی دوائی لین دی ضرورت نہیں وضو کر کے سنت مطابق وضو کر کے آپ دے رب دے سامنے سجدے پہ جا سجدے وچ پڑھی جا سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی 5 منٹ سجدے وچ گزار دے تو سجدے وچ بعد وچ اٹھے گا اللہ تیرے سر دی درد نو ختم فرما دینے گے جاتے دے تجربہ تے کر لے نا آیات دے رب نو راضی کر لے رضیت باللہ ربن وبالاسلام دینن وبمحمد النبی صلی اللہ علیہ وسلم اے دعا یاد کر لو آپ اپنے بچیاں نو اے دعا میں یاد کرو جے کدے زندگی چلوڑ پہ جائے تے ربی اسلامک سینٹر چینل کھولو اندے تے میرا جمعہ کڑو انشاءاللہ تو انہوں اے دعا ملے گی تے دعا سن کے یاد کر لو اے دعا یاد کر لو گے اللہ زندگی دکھ تے غم ختم فرما کے تنو غیب دے خزانے وچ رزق عطا فرما دیں گے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین